بہت کمال دی رمضان دا مہینہ سی آپ چولہے دے کو تشریف فرما سن روٹی پکا رہے سن حضرت شہباز قلندر قاضی وقت گزرے آئے شہر دا انہیں ویکھے حضرت شہباز قلندر روٹی پکا رہے کہنے لگا فقیرہ درویشہ رمضان دا مہینہ ہے تسا روٹی پکا رہے جو کیا رمضان دا دم نہیں آپ نے فرمایا ٹھیک ہے اوے روٹی لا کے آگ دے اندر نپ دیتی اتے سا دے دیتی اللہ اللہ دے اندر مصروف ہو جاندے نے مراقبے دے اندر چلے جاندے نے رمضان دا مہینہ گزر گیا عید دا چند بھی چڑھ گیا لوکاں نے عید پڑھ لئی پھر قاضی وقت دا ادو گزر ہوندا ہے کہنے لگا فقیرہ درویشہ ہن تا رمضان گزر گیا ہے عید دا چند بھی چڑھ گیا ہے تسا حالے تے بیٹھے ہو آپ نے فرمایا میری روٹی بھی پک گئی ہوے گی میری روٹی بھی ہن تو میری روٹی بھی پک گئی ہونی میں جلدی نال ساتھ وچ ہاتھ پایا روٹیوں میں تر و تازہ صحیح سلامت کئی دن بیت گئے ہاں جی یہ درویشاں دی زندگی ہومن کامل بندے ہومن کامل میں تینوں آکھا سی سچیاں بندیاں نو منیا دو نمبر بندیاں نو اسا کچھ نہیں سمجھدے بھاویں لوکاں نو جویں مرضی گمراہ کرن اسا ایسے بندیاں نو منیا جڑے شریعت دے بھی پابند ہون طریقے دے بھی پابند ہون حقیقت دے بھی پابند ہون اسا انہاں نو منیا اسا انہاں نو کیوں منیا جنہاں نو پتہ سوری کوئی کسے گل دا نہ سانو اج تک منیا اور ساڈے بزرگاں نے سانو یہی سبق سکھایا ہے سب تو پہلے قرآن حدیث تے تولو یہ تو تولو قرآن حدیث تے تولو پھر اگے جاتے معرفت مرتبے او پھر اگلا درجہ ہے جے قرآن حدیث چھڈ گیا ہے انہوں پھر رب کوئی مرتبہ نہیں دین لگا جو ظاہری علم نہیں جاندا حضرت شہباز قلندر جڑی آپ نے میزان الصرف کتاب لکھی نا فارسی دی اپنا عربی دی سیگے تے جڑی مدرسے دے پہلے سال دے اندر طالب علماں نوں پڑھائی جاندی ہے اس نوں میزان الصرف آکھیا جاندا ہے صرف دے قوانین آپ نے سیگے دے حل دسے نے ہاں جی عربی گرامر دا پڑھن دا ایک خاص طریقہ آپ نے سکھایا سیگے دے اعتبار نال اسد لفظ سیگا نوں نہیں جاندے صدقے جائیے ایڈے بڑے عالم سن جنہاں نے صرف تے کتاب لکھ دتی ہے یہ دسدا پیا کہ آپ بڑے بڑے عالم دین سن تاں تک ہاں جی عام بندہ تو لفظ صرف دا کوئی نہیں پتا کہ لفظ صرف کی ہوندا ہے تو صرف دا معنی کی ہے اصلاح کی ہے ہاں جی پہلے عالم دین ہوئے پھر جا کے مرشد لڑ لگ کے ان دے مسئلہ طے کرے ہن اگلی گرامر آپ دی بہت کمال دیے آپ دے سہون دے چند کلومیٹر دے ایک پنڈ سی جتھوں دے رہن والے لوگ بے دین سن جڑا بندہ انہاں نوں سمجھاون واسطے جاندا سی برائیاں تو روکن واسطے جاندا سی انہوں ماردے سن کٹدے سن اس پنڈ وچوں بچا دیندے سن تو سانو کی سمجھاون واسطے آ گیا ہے ساڈی موج مستی ہے ساڈی مرضی ہے اسا جو کریے سو کریے ساڈی مرضی ہے تساں سانو نہیں روک سکدے کئی اللہ دے ولی انہاں دے پنڈ دے اندر گئے ہیں کسے نوں مار کوٹ تے بچا دیندے سن انہاں دی گل قانون تے رکھدے نہیں سن سیریس نہیں لیندے سن بڑے کھپدے سن لیکن کچھ نہیں سمجھدے سن حضرت شہباز قلندر انہاں لوکاں نوں پتہ چلیا بڑے بے دین نے ہر وقت گانے باجے دے اندر لگے رہندے نے بے حیائیاں دے اندر لگے رہندے نے برائیاں دے اندر لگے رہندے نے اللہ دے فقیر دی غیرت جوش آیا اللہ دے فقیر نو دین دی لذت آئی محبت آئی جذبہ آیا آپ بھی تشریف لے جاندے نے اس پنڈ دے اندر جا کے دین دی دعوت دیتی اسلام دی تبلیغ کی تھی بڑیاں گلاں سمجھائیاں پر کان تے انہاں لوکاں نے گل نہ رکھی کہنے لگے سب جھوٹے ایویں بنائیاں گلاں نے اللہ دے بندیا ہمیشہ اس قوم دا بیڑا غرق ہوندا ہے جڑی قوم دین نو ایویں سمجھدی ہے دین نو یہ تو ایویں گلاں نے کئی وچ کہنے لگے یہ لگدا اپنے پیچھے چلان لگے نے یہ دے پیچھے چلان دی وجہ تو ساڈے نال انج کر رہے نے کو اپنا نواں دین کھڑ لگے نے کئی لوکاں نے اے وچ لفظ بولے حضرت شہباز قلندر نے ویکھیا
کوئی مندے نہیں، اثر کوئی نہیں. میری دین دی گل نو کن اتے نہیں رکھ رہے جی ایسا نہیں رکھ رہے، جی ایسا نہیں رکھ رہے. ایسا دین دی گل کریے، قرآن دی گل کریے، ایک مولوی دا مسئلہ سمجھ کے تھلے سٹ دینے آؤ. اللہ دے بندیو یہ حقیقت جو چھپ جاندی ہے اس وقت ہی قوماں برباد ہو جاندیاں نے. جس وقت سمجھ آ جاندی ہے اس وقت دیندار بن جاندیاں نے. ہاں جی تے بزرگاں دا پھر کام ہوندا ذات تے اڑدے نہیں، دین تے کھلوندے. ذات تے بزرگاں دے کام نہیں ہوندا اپنی ذات تے اڑ جانا، ذات پیچھے لڑ پینا. دین پیچھے ننگی تلوار نے ہر بزرگ جن دی مرضی. ہاں جی کتاب نو پڑھے گا نا تو وہی ظاہر اسی دین وچ ننگی تلوار نے. آپ ناراض ہو گئے، واپس آ گئے، ستے خواب آیا. خواب دے اندر آپ کو حکم ملتا ہے انہاں بستی والے نو فرما دیو، کیونکہ نبیاں دے طریقے دے چلن والے سن. بستی والے نو فرما دو جڑے چند وچ ایماندار ہیں وہ اس بستی وچوں نکل جاون. اگر رب ایسے ظالماں دا خود فیصلہ کرے گا. آپ نے حکم فرما دیتا جڑے چند وچ بندے ایماندار سن وہ بستی وچوں نکل گئے. کہنے لگے کوئی ڈر نہیں، کوئی خوف نہیں، یہ صرف اپنے پیچھے چلانا چاہتے ہیں، اپنا منانا چاہتے ہیں. صدقے جاواں شباب کلندر تو جنہ ساری زندگی اپنا سکہ نہیں جمایا، اللہ دا دین منایا ہے. یہ منایا ہے اللہ. ایماندار نکل گئے، پیچھے رہ گئے بے ایمان برائیاں دے اندر ملوث لوگ. جدو ادھی رات دا ٹائم ہوندا زلزلہ آیا. صاحب کتاب لکھ رہے ہیں زلزلہ، ان دا زلزلہ آیا. انہاں دے جڑے گھر سن مکان سن او اتلے تھلے تے تھلے والے ادا ہو جاندے نے. کی مطلب اینج منہ دے ہو جاندے نے تے ظالم لوگ تباہ و برباد ہو جاندے نے. آپ نے صرف بددعا بھی اس واسطے کی تھی کہ وہ لوگ دین دی علل اعلان مخالفت کرتے سن. تو جے دین دی علل اعلان مخالفت کر پھر وہ تو بددعا بھی دینا اللہ دے نبیوں کا طریقہ ہے. ناراض ہو جانا. اس جناب دے چند کرامات نالے سبق آموز گلاں اللہ سنو عمل دی توفیق عطا